کرم حضور کمائے ہاتھ چم دی رہی مخلوق خدا دی مڑے ہو جیا وقت بھی آئے سر پٹے تابش سائی دے سر تیرے گل لائے جنا کو جانو گل لائے جنا کو جانو گل لائے لج پالاں دے بوئے تے منگتے آندے رہنے شہر ایک دنیا دی مثال دیتی کہ جدو کوئی منگتا کسی دے در تے جاوے تے ساڑھے بوئے تے لگاوے تسی کی کہنا بھلو بھی اگاں ٹور تے شہر نے خوبصورت گل لکھی ہے ایک میری سارا محبت نال بولو سبحان اللہ میرے وانگ جہان تے پھر پھر کے بے شک گل ازمالا بھلا ہو بھی منگتا چھڑے دن کدی جان کے کاسا چالا ہکو ہے دروازہ زہرا دا اتھے ایک دو نیر وحالا او دے بچڑے تابش اجیاد میں اللہ شاہدہ تاج پالا شاہدہ تاج پالا اج تو میرا محبوب نے ڈٹھا جنو ویکھ کے جن شرماوے جی بولو ذرا سبحان اللہ اج تو میرا محبوب نے ڈٹھا جنو ویکھ کے جن شرماوے بجلی ڈردی لشک نہ مارے متھا بے ادبی ہو جاوے جے ہو جاوے سیر چمن دی سارا گلشن سیس نواوے جے ہو پاوے ہتھ پھلا وچ ہتھ پھلا تو ودھ جاوے جے ہو کھولے پیچ زلف دے یا رسول سن کدھر نظر نیا آزم ایڈا سونا ماہی سن کدھر نظر نیا وے قربانیان نے ایک خوبصورت محفل سجائی ہے دل جک تمنا ہے حسرت ہے اور جڑے سرکار دی محفل سجاندہ ہے دل جک حسرت ہوندی ہے کی کدی خواب وچ شہر مدینے دے بازار نظر آ جاون
اچھے ہاتھ ہوئے تو اچھے آواز نال بولو سبحان اللہ کدی خواب شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر عمر عثمان علی چار یار نظر آ جان کربل دے سچے قافلے دے سالار نظر آ جان اکھ کھلن تو پہلے اج سانو سرکار نظر آ جان نوری نوری دنیا دے ساڈے لجپال اپنے موالیاں دا رکھ دے خیال نوری نوری دنیا دے اے میلاد حضور دا اج تو نہیں اے پیار دا پہلے لا دے کوئی بندہ پوچھے کہ میلاد 14ویں صدی میں منا رہے ہو یا پہلے بھی سی تو جواب کی دینا ہے نوید بھائی اے میلاد حضور دا اج تو نہیں اے پیار تا پہلے لا دے دل کل تخلیق ہو دلدار تا پہلے لا دے تیرے تابش آنکھیں کہہ لگنے انکار تا پہلے لا دے مخلوق خدا بھی بعد چہ سرکار تا پہلے نعرہ رسالت سرکار تا پہلے لا دے کافی ان غریبانوں جیڑا بندہ راضی بیٹھا ہے وہ بولے سبحان اللہ کافی ماشاءاللہ حکیم سون ان غریبانوں حوالے کملی والے دے او کیڑا جس وچ نہیں او کیڑا جس وچ نہیں نوالے کافی ان غریبانوں ایک دفعہ سارے محبت نال بولو سبحان اللہ شہر نے ایک زمانے دی گل کیتی ہے پھر آئی تے زمانے دی گل اللہ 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 اکبر یا رسول نعرہ تحقیق نعرہ حیدری سمجھدار بندے اور اہل سخن لوگوں واسطے ربائیے مک مک گئے کھڑک جماونے دے چرخے دی گھوک کھڑی گئی مک مک گئے کھڑک جماونے دے چرخے دی گھوک کھڑی گئی ونجلی دے مٹھڑے سرنارے عاشق دی ہوک کھڑی گئی نہیں ساونے اگلے ساونے کوئل دی کوک کھڑی گئی جتنا لاگ تانش توڑ دی بھائی کدیو مخلوق کھڑی گئی کافی ان غریبانوں ہوا
جس وچ نہیں او کیڑا جیڑا بندہ سرکار دے در دا ٹکڑے کھاندا ہے دو میں بازو بلند کر کے بولو سبحان اللہ او کیڑا منہ جس وچ نہیں نوالے کملی والے دے کافی ہیں غریبانوں شاباش شاباش نعرہ تکبیر اللہ نعرہ رسالت تسی پوچھو جو نعرہ تکبیر بولو بولو یار نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اور ساڈا نبی پہلا بھی نبی ہے تے آخری بھی نبی ہے تے شاعر نے کیا خوب لکھا ہے جدنے آدم نبی مٹی تے پانی دے وچالے ادن بھی آن ارشادے ادن بھی آن ارشادے اجالے ہاتھ چوے کملی والے دے کافی ہیں غریبانوں وچ قبر دے وڑیا جی بیاہاں جدا کیتی دید نبی دی آئی خالی گڈڑی عملہ دی کھٹے کائی نائی اس زندگی دی لج پالا کرم دی حد کی دی کرا کی تعریف سخی دی لنگتا بش پل تو پار کنم چٹ دے کے پیر علی دی غریبانوں آئیے قصیدہ ہے جناب مشکل کشا شیر خدا اچھا جلدی ہے تھوڑی ٹائم ہی شارٹ ہے